ساجد چلی ہوئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم حاضرین و ناظرین، یوٹیوب چینل ثمر بھروانہ آفیشل تے حاضر خدمت ہے تہاڈا اپنا ثمر بھروانہ۔ دوستو، میرا چینل پنجابی ادب دے ودھا واسطے تے تساں بھراواں دی خدمت واسطے پیش ہے۔ اپنے بھراواں دے ذہناں نوں فریش کرن واسطے روز بروز اپنے پروگرام نوں نویں شکل دیون دی کوشش کرنا۔ اج میرے کول بہت ہی پرانے فنکار موجود ہن، جنہاں دا ناں ہے طالب نواز طالب۔ ایہہ انشاءاللہ طالب حسین درد دی یاد تازہ کر دیسن۔ تے دوئے میرے کول جیہڑے ننے منے فنکار موجود ہن، انہاں دا ناں ہے علی حسنین طبلہ نواز تے محمد رمضان باسط ہوری میرے سجے بازو ہن، جیہڑے کھبے پاسے تشریف فرما ہن، جیہڑے روز میرے نال چینل تے لائیو آندے ہن تے آندے رہسن۔ دوستو، اج میرے نال موجود ہن سجے پاسے میرے پیارے شاگرد غلام سرور سرور صاحب، آف چک 231 کموکہ۔ محمد خان تے زمان جگنو میرے چینل واسطے اتنے ضروری ہن جتنی پھل واسطے خوشبو ضروری ہوندی ہے۔ تو میں سب توں پہلے، ہاں رکھ، سب توں پہلے تکلیف دینا جناب محمد رمضان باسط صاحب نوں کہ اوہ سارے دوستاں دا ناں وی اناؤنس کر دیون جیہڑے سماعت فرما رہے، تے نالے اپنے خیالات دا کچھ اظہار وی کر دیون۔ جی محمد رمضان۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، سابقہ روٹین دے مطابق اج وت یوٹیوب چینل ثمر بھروانہ آفیشل تے موجود ہاں جی، اور عوامی سنگر، بڑے ہی اچھے فنکار جناب طالب نواز صاحب تشریف فرما ہن جی، جیہڑے تہاڈی خدمت واسطے سپیشل ضلع چنیوٹ نال تعلق رکھدے ہن جی۔ باہمراہ جناب غلام سرور سرور صاحب تشریف فرما ہن جی، اور اج دی تقریب دے مہمان معظم ساڈے مہمان جناب صاحب جی، جناب علی زین جوئیہ صاحب جی، زین عباس بھروانہ صاحب جی، شیراز جوئیہ صاحب جی، سب دوستاں دا شکر گزار ہاں جی، تشریف آوری، حوصلہ افزائی دا شکریہ جی۔ مہر علی عرفان بھروانہ صاحب تشریف فرما ہن جی، زمان خان کاواں صاحب وی تشریف فرما ہن جی۔ جناب محمد خان چانن صاحب جی۔ دوستو، گزارش ہے کہ جی سب توں پہلے مہر غلام شبیر بھروانہ صاحب، میں اس سردار توں پنیا جیندے جوڑ نعلین رکھیندی ہے احمد دی پیاری دھی۔ بہت اچھا۔ اور ساڈا پیر ناصر کل نبیاں دا، اللہ دا خاص ولی اے، جیہڑا ہر مشکل وچ کم آندا اے، اسے ورد دا نام علی ہے۔ نعرۂ حیدری۔ یا علی۔ آباد رہو جی، چلدے رہساں جی نال نال۔ اور انشاءاللہ جی ٹائم تاں تہانوں پتہ لگ گیا ہے کہ 8 the time بنا دتا جی، 8 توں 9 تک جی۔ ہر رات، زندگی باقی، سرت دا باقی، ہر رات 8 توں 9 وجے تک ملاقاتاں ہوسن جی، یوٹیوب چینل ثمر بھروانہ آفیشل جی۔ جی۔ جی غلام سرور صاحب، کوئی شعر ہی سنا دیو۔ اچا بولنا سی۔ جی۔ کہ ذکر پاکاں دے تار چھڈیا ہے۔ واہ واہ۔ دکھاں درداں وسار چھڈیا ہے۔ جیو۔ حیاتی سرور رنگین ہو گئی، علی دے بچڑے سنوار چھڈیا۔ واہ واہ۔ تیری حسن دی پھٹ توں تک نہیں پئی۔ واہ واہ۔ واہ واہ۔ جو توڑ سمجھیا میں بیکار۔ واہ واہ۔ بہت خوب۔ بہت۔ تیری حسن دی پھٹ توں تک نہیں پئی، توڑ سمجھیا میں بیکار ہاں۔ ایہہ جگنو صاحب نوں آہدے پئے ہو کہ دل لالا یار مزاحیہ سہی، میں وی آخر ہک فنکار ہاں۔ واہ واہ۔ تے میں چانن موچی لائی کوئی نہیں۔ ہاں۔ نہ میں کوئی گلن کبار ہاں۔ ہائے۔ جگنو صاحب، توں منیا حسن دا شاہ ہوسیں، تاں دوویں گھوڑیاں دے تاڑی، تاڑی، تاڑی بھائی۔ بھائی، تاڑی، تاڑی۔ اوکے۔ لڑی کر دتی۔ وگا لا کے نا ساری تیری خاطر کیتا کی۔ بہت اچھے محمد خان چانگ صاحب، مزہ آ گیا ہے۔ میرا توں ایں مشن حیاتی دا، عیسیٰ اوکھے وقت نبھائے۔ بسم اللہ۔ میرا توں ایں مشن حیاتی دا، میں لیساں اوکھے وقت نبھائے۔ نویں گل نہیں سچیاں عاشقاں نوں دیندا، تھل اچ عشق رلائے۔ واہ۔ بلھے شاہ دے وانگ میں کنجری بن کے لیساں نچ کے یار منائے۔ واہ واہ، تاڑی، تاڑی، تاڑی۔ کیا بات ہے۔ بہت شکریہ۔ مہربانی جناب۔ اور میں حاضر ہاں تیریاں مرضیاں تے، میں بقیہ عمر، اور میں حاضر ہاں تیریاں مرضیاں تے، میں بقیہ عمر نبھا سکنا۔ واہ واہ۔ میں حاضر ہاں تیریاں مرضیاں تے، میں بقیہ عمر نبھا سکنا۔ کل کھٹیا پوٹیا زندگی دا، تیری خاطر دا تے لا سکنا۔ واہ۔ تے میں جند نذرانہ دے سکنا، تیرے سر دی ویل ہکا سکنا، تیرے حکم تے چوٹ پہاڑ وی سکنا، میں اج وی نہر وہا۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ تیرے حکم تے چوٹ پہاڑ وی سکنا، میں اج وی نہر وہا سکنا۔ تے قاسم مرضیاں نال گھکیندا وت، جو جند ڈھول تے وس آ گئی ہے۔ واہ۔ گز مرضیاں نال گھکیندا وت، جند ڈھول دے وس آ گئی اے۔ تائیں خشک ہن کمبدیاں ہوٹھاں تے، تیرے پیار دی تس آ گئی اے۔ واہ، واہ، واہ۔ تے تیرے در تائیں ثمر بیمار دی اج فریاد بے وس آ گئی اے۔ اوئے اگے پھر اساں تو آؤ چلدے ہیں محمد نواز صاحب دی جانب۔ جی محمد نواز طالب صاحب۔ جی طالب نواز طالب صاحب۔ بسم اللہ۔ جیو۔ یہ سونی بلاول صاحب the message موصول ہویا ہے۔ آہدے نے، السلام علیکم بھائی جان۔ جی سونی بلاول صاحب، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی طالب نواز طالب صاحب۔ گلاں مک گئیاں، آپ جو مکے ونجیاں۔ مہربانی۔ گلاں گلاں مک گئیاں، آپ جو مکے ودے ہن، کسے نال تنازع ای کوئی۔ جدوں زندگی مک گئی اے دکھاں وچ، کوئی تگیا لازا ای کوئی۔ بندے کاری لیندے۔ جس میت تے دوئے بندے ہونا کوئی، اوئے اوندا درد جنازہ ای کوئی نہیں۔ جی بھائی غلام عباس صاحب، چنگی ہوئے جی، جی ثمر حسنین تالی، جی شاعر محمود واسطہ صاحب، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جیو، طالب نواز۔ ونگاں رو پئیاں کھیڈ کے گجریاں توں۔ ونگاں، ونگاں، ونگاں۔ ونگاں رو پئیاں کھیڈ کے گجریاں توں، او رتا ہوندا اے جوڑیاں۔ میرا عمر جدائی دیاں فوجاں نوں پائے مننا اوڑک۔ میرے اندر دا مومن اجے ہسڑیا کوئی نوں، او نت کردا ای ماتم جھلا۔ اگلی گل تے توجہ نہیں۔ نت سمنا زخماں چ چور ہو کے۔ اوئے اگاں پوریاں کرسی اللہ۔ بہت شکریہ میرا خورشید احمد صاحب جی، بھائی محمد خان صاحب جی، بھائی یاسین صاحب جی۔ گیت، ہک مکھڑا ہک شعر، جناب غلام سرور، حال مقیم کموکہ۔ چھڈ گیوں ادھ راہے، چھڈ گیوں ادھ راہے ہاݨ دیانیاں، لحظے وچ بھل گیاں سنگتاں پرانیاں۔ اوئے لحظے وچ بھل گیاں سنگتاں پرانیاں۔ چھڈ گیوں، چھڈ گیوں ادھ راہے ہاݨ دیانیاں، بھل گیاں لحظے وچ سنگتاں پرانیاں۔ اوئے بھل گیاں لحظے وچ سنگتاں پرانیاں۔ سینہ چیر کے عظمت ثابت کر۔ سینہ سینہ چیر کے آج میں ثابت کرنا اے، او میرے صرف حبیب تسی۔ بچپن توں لگ کے اج توڑی میرے ڈھیر قریب تسی۔ میرے دل دیاں گٹھلیاں بھڑیاں مرضاں دے۔ میرے دل دیاں گٹھلیاں مرضاں دے، او عمران طبیب تسی۔ تینوں چھوڑ کے میں کوئی کنگلا روواں۔ اوئے میرے جدن نصیب تسی ہو۔ ہجراں دا ساتھ تے پہاڑ بن گیا اے۔ بت ساڈا جگ دی لتاڑ بن گیا۔ ہجراں دا ہاں تے پہاڑ بن گیا اے۔ بت ساڈا جگ دی لتاڑ بن گیا اے۔ کدی وی نہیں سکیاں، کدی وی نہیں سکیاں اکھیاں نمانیاں، بھل گیاں لحظے وچ۔ سنگتاں پرانیاں، اوئے بھل گئیاں لحظے وچ سنگتاں پرانیاں، سنگتاں پرانیاں، اے سنگتاں پرانیاں۔ جی، شکر گزار ہاں سومی بلاول صاحب، جناب ثمر حسنین صاحب، جی ملک محمد خان صاحب، نہایت شکر گزار ہاں ثمر حسنین صاحب، سونی بلاول صاحب، جناب ملک محمد خان کھوکھر صاحب، جناب بھائی غلام عباس صاحب، جناب شاعر محمود واسوانہ صاحب آف منڈی بہاؤالدین، جی مہر یاسین صاحب آف سپین، جی ملک خورشید احمد تحسین صاحب، جی فیصل سپرا آفیشل چینل والے، فخر عدنان صاحب، جی عبیداللہ سگل صاحب، جی میرے پیارے شاگرد بہاول شیر وٹو صاحب آف راوی، جی بھائی کاشف علی صاحب، نہایت شکر گزار ہاں، تساں اپنے قیمتی وقت چھوڑ کے میرے نال تشریف لایا ہے۔ جی ملک غلام سرور سرور صاحب آف چک 231 کموکہ۔ ہاسے کملے سرور رل گئے آئیں، تیرے غرض و خلق دے سنگ اچ۔ آہا۔ کسے سوچ توں ڈنگ زندگانی دے، ہن رہے نہیں اگلے رنگ۔ رنگ اچ۔ واہ واہ۔ تے سڑ سڑ کے جسم سواہ پیا ہوندا ہے، نت دل تے ذہن دی جنگ اچ۔ جیو۔ توں جدن دا ٹر کشمیر گیا ایں، پچھے کجھ نوں بچیا جھنگ اچ۔ واہ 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 واہ۔ کیا بات ہے جی۔ کہ اکھیں ترس گئیاں تیرے ویکھن نوں، کدی سجن دیدار کرایا۔ واہ واہ۔ سروں لیندی اے دھاڑ وچھوڑیاں دی، اللہ واسطے مگروں لایا۔ تے تیری سنگت غریب دا آسرا ہا، میرے انج نہ بھرم ونجایا۔ کیتا، انہاں نوں گزارش ہے میرے چینل سبسکرائب کرو تے لائک اور شیئر کر دیو اور اوہدے اُتے جیہڑا گھنٹی دا دبان نشان بنیا اس تے کلک، شکریہ دا موقع دینا۔ جی محمد رمضان۔ جناب ناصر علی سپرا صاحب تشریف فرما ہن جی۔ مہربانی جناب رانا زین علی جوئیہ صاحب، مہربانی، تشریف آنے دا شکریہ۔ زین علی سپرا صاحب مہربانی، ویلکم جی۔ رانا شیراز بہت مہربانی، نال ہمیشہ ہمیشہ نال رہندے نیں جی۔ جی دوستو، اپنی حاضری سانوں ٹکر دیندے۔ جی بالکل جی، ایہہ ساڈے جی محکمہ خوراک ہن جی۔ ہاں۔ میلے جگ جیوندیاں تے زندگی باقی، سکھ تاں باقی۔ مہر صاحب خان برہمانہ صاحب، ظفر اقبال ڈب صاحب، توجہ جی۔ عرض کر رہا کہ مینوں وسریاں کئی نہیں اوہ گھڑیاں، جیویں پگڑیاں وٹیاں ہن۔ بہت شکریہ جی۔ جناب مہر عبیداللہ سگل صاحب مہربانی، رابطے دا شکریہ۔ دسیں بھائی۔ بہت شکریہ جی، بڑی مہربانی۔ رانا علی زین صاحب جناب مہربانی، تشریف آوری، حوصلہ افزائی دا شکریہ۔ ہر آنے والے مہمان قابل احترام جی، مہر صاحب خان بھروانہ صاحب، مہر غلام شبیر بھروانہ صاحب، مہر علی عرفان بھروانہ صاحب جی۔ جی۔ ہر رات 8 توں 9 وجے تائیں، 8 توں 9 وجے تائیں ہر رات نوں پروگرام۔ جی، جی، بالکل جی، ہر رات زندگی باقی صحبتاں باقی 8 بجے توں لے کے 9 بجے تک پاکستانی ٹائم۔ یوٹیوب چینل ثمر بھروانہ آفیشل یاد رکھنا۔ اور عرض کر رہا کہ ہے نی خود ونج کیتیاں عید دے انہاں نال رسائیاں سن بیٹھاں۔ جناب، جناب۔ انہاں نال رسائیاں سن بیٹھاں۔ او میرے ساڑن کان رقیب دیاں ہے نی مہندیاں لائیاں۔ واہ واہ۔ ہے نی خود ونج کیتیاں عید دے انہاں نال رسائیاں سن بیٹھاں۔ میرے ساڑن کان رقیب دیاں ہے نی مہندیاں لائیاں سن بیٹھاں۔ اور جیویں ہن تقسیم شرینیاں ہوئیاں تے ڈھولاں دیاں گھائیاں سن بیٹھاں۔ گلاں ہوئیاں بس ات لکدیاں نہیں، میں وی بٹھے دیاں وائیاں سن سلامت رہو بس۔ بھرا صاحب جی۔ اے میرا برسے۔ او ڈھولی وے، دسی ڈھولی وے، میرا برسے، میرا برسے۔ سانبھ کے رکھیے۔ چھپرا خانے دا کیڈا سوہنا ودا لگدا اے، او بے ایمان زمانے دا۔ سانبھ کے رکھیے جوبن تے، کر نہیں وکھیے جوبن تے۔ انے بولی وے، دسی ڈھولی وے، میرا برسے۔ بولی وے، دسی ڈھولی وے، میرا برسے۔ جوبن دی اے رت مستانی، واجد سر ماہیا، انجے میرا دل آہندا اے، کوئی میرے اگوں اگوں ٹر پیا۔ جوبن دی اے رت مستانی، کیوں چپ بیٹھا دل کر کجھ بولی وے، دسی ڈھولی وے، میرا برسے۔ کجھ بولی وے، دسی ڈھولی وے، میرا برسے۔ جوبن دی مستانی، کیوں چپ بیٹھا دل کر کجھ بولی وے، دسی ڈھولی وے، میرا برسے۔ او بولی وے، دسی ڈھولی وے، میرا برسے، میرا برسے، میرا برسے، میرا برسے۔ بہت شکریہ جناب سونی بلاول صاحب، بھائی ثمر حسنین صاحب، جناب محمد خان صاحب جی، بھائی غلام عباس صاحب، شاعر محمود واسوانہ صاحب، جناب یاسین صاحب، بھائی خورشید احمد تحسین صاحب، فیصل سپرا چینل والے، فخر عدنان صاحب جی، مہر عبیداللہ سگل صاحب، جناب بہاول شیر وٹو صاحب آف راوی، بھٹیاں دا چک، جناب کاشف علی صاحب، جناب ایم ڈی محمود صاحب، جناب شیر محمد صاحب، منڈی بہاؤالدین۔ تو چلتے ہیں محمد زمان جگنو کی جانب۔ جگنو صاحب، یہ بتائیں، آپ کو پروگرام کیسا لگ رہا ہے؟ بہت خوب لگ رہا ہے جی۔ بولنا بھی صحیح ہے۔ مہربانی جناب۔ ایہہ طالب نوا طالب دا جیہڑا گانا ہے، تہانوں پسند آیا یا نہیں آیا؟ بالکل پسند آیا جی۔ تاڑی مار دے اگر پسند۔ ایہہ تے جی اردو وی بول لیندا ای نہیں۔ حاجی شیر محمد کاواں صاحب۔ محمد خان چانن صاحب، ایہہ دسو، علی حسنین دا طبلہ تہانوں کیسا لگا؟ کیا بات ہے جی، کیا بات ہے، چھوٹی عمر ہے جی، کیا ہی کمال ہے۔ مہربانی، مہربانی، شکریہ جی۔ شیر محمد صاحب آہدن جی بھئی ناظرین ال کیمرہ گھماؤ، کیمرے سارے دکھا دو جی۔ ہلکے۔ یہ تابعدار ہیں شیر محمد صاحب۔ جی، فخر عدنان صاحب دا حکم ہے دوہڑے واسطے۔ تھوڑا اٹھ لو۔ ہوندا کہیں دی بخت وراثت نہیں، میرا ڈھول ہر جائی میں یاد ہوساں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ آہدے زندگی چ کجھ ایہو جہے موڑ ہوسن جتھے تیرا نہ ہی دل ہویا تاں میں تینوں یاد ضرور ہوساں۔ جیو۔ کتھے کتھے یاد ہوساں، میرے ول ویکھنا جی۔ آہندا ہے، ہوندا کہیں دی بخت وراثت نہیں، میرا ڈھول ہر جائی میں یاد ہوساں۔ جیو، جیو۔ کداں کداں واسطے صاحب یاد ہوساں۔ آہندا ہے، تیرے سامنے شجر تے دو پکھیاں جداں چوگ وٹائی۔ واہ صاحب، کیا بات ہے۔ ہوندا کہیں دی بخت وراثت نہیں، میرا ڈھول ہر جائی میں یاد ہوساں۔ تیرے سامنے شجر تے دو پکھیاں، جداں چوگ وٹائی میں یاد ہوساں۔ یا کسے شاعر موسم پت جھڑ دی چا غزل سنائی میں یاد۔ واہ واہ، واہ واہ۔ کسے شاعر موسم پت جھڑ دی چا غزل سنائی میں یاد ہوساں۔ ہوسی تیتھے ہی ادن خزاں دا موسم تے جھڑی ساون لائی میں یاد۔ واہ واہ، بہت خوب جی۔ جی، نہایت شکر گزار ہیں بھائی فخر عدنان صاحب دے، کاشف علی صاحب دے، جناب مہر غلام مرتضیٰ آفیشل چینل والے، جی ایم ڈی محمود صاحب، بہت شکریہ جناب، تساں اپنے قیمتی ٹائم چھوڑ کے ساڈے واسطے تشریف رکھدے ہو۔ جی کاشف علی صاحب، تہانوں فرمائش کیتی ہے باسط صاحب راتی بچپن آلی نظم دی، مہربانی کرو تے بھائی کاشف علی صاحب نوں اوہ بچپن آلی نظم سناؤ۔ تہاڈیاں وڈیاں حیاتیاں ہون۔ کاشف علی صاحب آہدے ہن، وڈیاں حیاتیاں تہاڈے، اللہ پاک خضر دی عمر کرے۔ مہربانی بھائی کاشف علی صاحب۔ مہر فیصل سپرا آفیشل چینل۔ جیو۔ زندہ باد جی، مہر فیصل سپرا آفیشل چینل۔ بار بار شکریہ ادا کرنے آں۔ تشریف فرما جناب مہر ظفر اقبال ڈب صاحب، بڑی مہربانی۔ جناب رانا شیراز جوئیہ صاحب، ناصر علی سپرا صاحب، زین عباس سپرا صاحب جی، مہر مظفر عباس بھروانہ صاحب جی، غلام شبیر بھروانہ صاحب، مہر صاحب خان بھروانہ صاحب، مہر علی عمران بھروانہ صاحب، مہر علی عرفان بھروانہ صاحب جی، اشفاق حسین چچکانہ صاحب، غلام شبیر بھروانہ صاحب جی، مہر علی فرحان بھروانہ صاحب جی، رانا علی زین جوئیہ صاحب جی۔ تہاڈی مولا زندگی تے مہر فیصل سپرا۔ جی، نواب صدام خان چچکانہ صاحب مہربانی جی، زمان خان کاواں صاحب، تیری تاں ویسے ہی مہربانی۔ جی، جی، بالکل۔ دوستو، مہر صاحب خان توجہ کرسو جی، دوہڑا عرض کر رہیا جی۔ ایم ڈی محمود صاحب آہدن کہ باسط صاحب دا کمال دا انداز بیان ہے۔ بہت شکریہ جی۔ میں وی اج کل ٹھاٹھ دا وسدا ہوندا، نہ رات دے وچ پھیر ہوندے۔ میں شکر گزار ہاں۔ ٹھاٹھ دا پھیر ہوندے۔ طرہ کڈھ کے باہندوں مجمعیاں وچ، میرے جذبے یار دلیر۔ کیا بات۔ بالخصوص مہر غلام شبیر بھروانہ صاحب۔ میں وی آئے کہ وڈا پریں دے وچ پرہار سدیندا، تے نالے چرچے چار چفیر ہوندے، یا باسط سجن سیانے ہوندے، یا بخت شریک توں ڈھیر۔ تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ جی، مہر فیصل صاحب، وسدے رہو سرور جی۔ جی، کاشف علی صاحب آہدن، ثمر بھائی، تہاڈا لہجہ تاں قسم نال دل کڈھ لیندا ہے۔ بہت شکریہ بھائی کاشف علی صاحب۔ جناب مہر غلام مرتضیٰ آفیشل چینل والے، اللہ پاک ہٹا میری غربت نوں، بندے چھوڑ سلام گئے ہن۔ جیو، جیو۔ ایہہ کہندا دوہڑا ہے۔ چلو، چلو۔ میرا تاں دوہڑا ہی نہیں، غلام مرتضیٰ صاحب۔ کسے ہور دا جی۔ کسے ہور دا ہے جی، دا ہے، اوہنوں آکھی تے سنا دیساں۔ جی محمد امان یونس صاحب، کیا حال ہے؟ جی بالکل۔ ٹھیک ہے، بیٹھے ہو؟ کیوں بیٹھے ہو؟ اک دم آیا پیا جی۔ کیوں، خیر نال آئے ہو؟ مینوں ویکھ کے جی آ گیا جی۔ تہاڈے کارڈ گھلے آسن۔ تھوڑا جیہا کیمرے نال ہس تاں سہی۔ جی بہت شکریہ۔ تو آؤ چلتے ہیں سنگر طالب نواز طالب کی جانب۔ جی طالب نواز طالب صاحب۔ کاشف علی صاحب، باسط صاحب کوشش کر رہے ہیں تھوڑی، عبید اللہ سنڈل صاحب، شکر گزار جناب۔ جی ایم ڈی محمود صاحب، ایم ڈی محمود صاحب آہدن چانن نوں موقع دیو۔ جی ایم طالب صاحب دے گانے توں بعد انشاءاللہ چانن صاحب مائک لے کے چلنے ہیں۔ اس لڑ پیا ہجر دی اگ دے وچ۔ مہر فیصل سپرا دا دوہڑا۔ طبلے تے موجود ہیں علی حسنین صاحب جی، بہت شکریہ بھائی فخر عدنان صاحب، تساں علی حسنین نوں سلوٹ پیش کیتا۔ او میرا جسام تراڑی رکھیا اے، کیتا کوئی نہیں صرف ہتھ پیا میں سجا ویری، انہاں نپ کے پاڑی رکھیا اے۔ اوندا خط انجیل دا۔ تساں وی سلامت رہو۔ اج مڑ میری فون تے گل ہوئی۔ ہوئی اے تیری گل، میرا تاں فون کھڑی گیا۔ اج مڑ میری فون تے گل ہوئی۔ طبیعت، تاڑی مارو۔ اج مڑ میری فون تے گل ہوئی، اج مڑ میری فون تے گل ہوئی، کجھ اک نال اودھر ول ہوئی۔ میری فون تے گل ہوئی، اک نال اودھر۔ گلاں ایہہ تاں جگ تے چنگیاں سن، بڑے ہو گئے معافی۔ گلاں ایہہ تاں جگ تے چنگیاں سن، بھلے ہو گئے معافی منگی، او بھلے ہو گئے معافی منگی۔ چلو اک نال اودھر، اک نال اودھر ول ہوئی، اک نال اودھر ول ہوئی، آئے ہن میری فون تے۔ گلاں ایہہ تاں جگ تے چنگیاں سن، بھلے ہو گئے معافیاں منگیاں۔ گلاں ایہہ تاں جگ تے چنگیاں سن، بھلے ہو گئے معافیاں منگیاں، او بھلے ہو گئے معافیاں منگیاں۔ چلو رُس آلی مشکل، چلو رُس آلی مشکل حل ہوئی، کجھ اک نال اودھر ول ہوئی، آئے ہن میری فون تے۔ میری نہیں جو قسمت، اوئے بڑا ساتھ پئی دیندی۔ جھوٹے سجن منیندے نہیں پئے۔ ڈاڈھا پاتا تسلیم کٹاں گا، کدے پرتیندے نہیں پئے۔ چوہاں پاسے منہ آڑے، او بڑا اودھراں۔ میتھوں قطعاً ٹھلیندے نہیں پئے۔ انہاں سٹ گھتیا اے تاں زر وی انہاں دا، میتھوں سجن سٹیندے نہیں۔ گلاں ایہہ تاں جگ توں چنگیاں۔ بہت شکریہ مہر فیصل سپرا صاحب جی۔ محمد خان چاننا۔ استاد جی، میں جگنو صاحب تے دوہڑا لکھیا جی۔ واہ واہ۔ دوہڑا جی۔ ہے شروع لا فطرت جگنو دی، وڈھ ختم تڑیندے آ۔ جگنو دی۔ بہت خوب۔ ہے شروع لا فطرت جگنو دی، وڈھ ختم تڑیندے آ وطنا۔ پہلی چوکی اچ بھج کے جا بہنا، کھلی تھار ملیندے آ وطنا۔ تے ادوں رج کے آونا، کتے وانگ وڈھے۔ کیا تیری تعریف کیا کرنا پیا؟ کیا آونا رج کے تے کی آونا؟ جگنو صاحب۔ اچھا۔ ہے شروع لا فطرت جگنو دی۔ اچھا۔ وڈھ ختم تڑیندے آ وطنا۔ ہاں۔ پہلی چوکی اچ بھج کے جا بہنا، کھلی تھار ملیندے آ وطنا۔ تے ادوں رج کے آونا تے مڑ گھر دیاں نوں۔ کتے وانگ وڈھیندیاں وتنا، انج تون کے سارا سارا دینہہ ڈھرکے ول مریندے۔ توں جواب دے، تینوں کی ہے؟ جناب، جواب توں ڈسا جناب۔ اتوں دے ہن دے۔ کل راتی کو جواب۔ اتوں میں تے دیساں۔ یہ فخر عدنان صاحب آہدن، استاد ثمر صاحب، کیا ہی آواز ہے آپ کا، دوہڑا کمال کا تھا۔ بہت شکریہ جی فخر عدنان صاحب، جناب دے شکر گزار ہیں۔ شیر محمد صاحب آہدن، استاد جی، مجھے بھائی علی عمران نے 9 بجے آنا تھا۔ استاد جی، دیر سے آنے کی معذرت، میسج کیا، ورنہ میں نے تو پلیز ٹائم کی تبدیلی لائیو بتا دیا کروں۔ جی، ٹائم دی تبدیلی تہانوں راتی ساری رات دسی آہی بھئی ٹائم چینج ہو گیا ہے، 8 توں 9 وجے۔ ہن انشاءاللہ 8 توں 9 وجے پکا ٹائم رہسی۔ کوئی نہیں، تے نالے ٹائم ساڈا تھوڑا رہ گیا، 15 منٹ باقی ہن جی، ٹائم دی قلت دی وجہ توں۔ اج ساڈے کول سنگر وی ہے، کل رات شاید سنگر نہ ہووے، کل رات ساڈی سنگر توں خالی ہے، تے اس واسطے کل رات جناب دیاں ساریاں فرمائشاں باسط صاحب کولوں پوریاں کریساں۔ فیصل سپرا آفیشل آلے آہدن جی، واہ جی واہ، مولا تہاڈی زندگی کرے جی مہر فیصل سپرا صاحب۔ جی محمد رمضان باسط صاحب، تساں کی آکھنا چاہندے ہو اپنی عوام نوں؟ جی بھائی کاشف علی صاحب، میں سوری کردا پیاں جی، انشاءاللہ زندگی باقی ہے تاں کل رات رائٹ 8 وجے بھائی جان نظم لازمی سناں گا انشاءاللہ جی۔ جی بڑی مہربانی، بار بار شکریہ ادا کرنے آں۔ ملک محمد خان صاحب آہدن، واہ چانن واہ۔ کیا بات۔ مہربانی جناب، شکریہ ادا کر رہے ہیں محمد خان چانن صاحب۔ جی محمد رمضان باسط صاحب۔ آؤ جی، مہر علی عمران بھروانہ صاحب تشریف رکھو جی۔ دوستو، بالخصوص جناب مہر ظفر اقبال ڈب صاحب، مہر غلام شبیر بھروانہ صاحب، مہر صاحب خان بھروانہ صاحب جی، رانا شراج جوئیہ صاحب، توجہ کرسو جی۔ ناظرین، اگر علی حسنین دا طبلہ پسند آوے تے کمنٹ وچ دسو۔ سارے جیہڑے میرے نال لائیو چل رہے ہیں، علی حسنین دے طبلے دے بارے کمنٹ اپنے اپنے دیو جی۔ محمد رمضان باسط صاحب۔ بسم اللہ جی۔ دوستو، دوہڑا عرض کر رہے ہیں، بالخصوص مہر غلام شبیر بھروانہ صاحب، صاحب خان بھروانہ صاحب جی، کہ دھکا دے کے سنگت دے عرشاں توں، توں جان کے ٹھلیا ای کوئی نہیں۔ مرحوم ریاض حسن ابرار، اللہ تعالیٰ انہاں نوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے جی، فخر پنجاب ہن جی، بڑے اچھے شاعر۔ دھکا دے کے سنگت دے عرشاں توں، توں جان کے ٹھلیا ای کوئی نہیں۔ منہ بھار وی ڈھہہ کے اے نترانا، تیری سنگت توں ملیا ای کوئی نہیں۔ اور تیرے ورگا قاتل دنیا تے کہیں ہور نوں جھلیا ای کوئی نہیں۔ ربو کوہندیاں ترس جناب نوں آیا اے، ابرار تاں ہلیا ای کوئی نہیں۔ مہربانی جی۔ میرے اج کل ذہن توں لہہ گیا ہویا ہک بشر عجیب سدیندے۔ بسم اللہ، بسم اللہ، کیا بات، واہ واہ۔ میرے اج کل ذہن توں لہہ گیا ہویا ہک بشر عجیب سدیندے۔ اے جیندے ڈٹھیاں مرضاں گھلدیاں نی، او اصل طبیب سدیندے۔ مہربانی جی۔ آہندا جیندے ڈٹھیاں مرضاں گھلدیاں نی، او اصل طبیب سدیندے۔ تے تیرے بخت دا موجب ہسڑیا ہویا اے، انج سمجھ نصیب سدیندے۔ اوئے اودر دی لاش نوں کنڈ تے چا کے ودا ثمر غریب۔ کیا بات، کیا بات، کیا بات ہے، کیا بات۔ بہت شکریہ جناب جی۔ ملک غلام سرور سرور صاحب آف 231 کموکہ۔ بسم اللہ۔ بسم اللہ جی، استاد پاک دی نذر دوہڑا کہ لکھاں واری شکر ادا کرداں، کیڈا رب سائیں کرم کمایا ہے۔ آہا۔ تے جیہدا ناں ہے پوری دنیا تے، میں او استاد بنایا ہے۔ کیا بات، کیا بات۔ جیندے پیر دی سرور دھوڑ وی نہ، ہاں، اسے ہستی سینے لایا ہے۔ مینوں گھر توں باہر تاں جاندا کوئی نہ، مہر ثمر سٹیج وکھایا۔ نعرہ حیدری۔ تے ہک جناب نال ماہیا کہ پیڑاں مک گئیاں کمر دیاں۔ بسم اللہ۔ جگ تے خوش وطناں، اے دعائیں ثمر۔ ثمر دیاں۔ کیا بات، کیا بات۔ بہت، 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 زندہ باد جی۔ خوش رہو جی، خوش رہو۔ انشاءاللہ بافضل خدا دوستو یاد رکھنا۔ ہن تاں میں آکھیا چوکی نہ نکلدی ہوئی آئے۔ چلو بھائی، دوہڑا سناؤ جی۔ دوہڑا استاد جی بھئی، کسے کم دا ای نہ منہ تے ہا منہ کوڈی نوں کھوٹا۔ جیو، جیو۔ استاد جی۔ واہ، واہ۔ طالب صاحب۔ بسم اللہ جی۔ بھئی کسے کم دا ای نہ منہ تے ہا منہ کوڈی نوں کھوٹا، جو احسان ہے ہک دلبر دا۔ واہ، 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 واہ۔ نہ ہوش حواس ہائی بت اپنے دا، پتہ کوئی نہ ہی لگدا گھر دا۔ واہ۔ تے میں جرات توں ڈھیر چا پیر کھلارے، بہوں تھوڑا ہائی بر چا در دا۔ او مینوں جس استاد چا تاریا اے، بھلا ہووے مہر سمر دا۔ سمر دا۔ کیا بات ہے۔ تاڑیاں، تاڑیاں۔ بھائی، چلو بھائی۔ ملک محمد خان کھوکھر صاحب دا بار بار حکم ہے، مینوں ایہہ غزل واسطے، میں او غریب ہے، میں او مریض ہجر۔ مریض ہجر ہاں، جس توں طبیب پچھنا دسیندا کوئی نہیں۔ بھائی محمد خان کھوکھر صاحب اج میرے نال سنگر ہن، ٹائم بہت شارٹ ہے، او ہک نظم پڑھی تے ٹائم ختم ہو جاونا۔ کل رات انشاءاللہ سنگر کوئی نہیں آنا، میں جناب دیاں ساریاں فرمائشاں پوریاں کر دیساں۔ سارے دوستاں دیاں۔ ودا کر دل آئیاں پر بعد دے وچ مینوں نیچ انسان نہ آکھیں۔ ودا کر دل آئیاں پر بعد دے وچ مینوں نیچ انسان نہ آکھیں، مینوں اکھیں دے نور دا لقب نہ دیویں، میرا سمر جہان نہ آکھیں۔ واہ واہ۔ مینوں پیار توں دل دے کے چمدا، من بھاونا خان نہ آکھیں۔ او تیرے ہوندیاں اودر کھا گئی اے، پراں جا مینوں جان نہ آکھیں۔ بہت شکریہ جی۔ چلتے ہیں طالب نواز، طالب صاحب کی طرف۔ جی رضوان بھرا صاحب، آپ بہت لیٹ آئے ہیں۔ وعلیکم السلام۔ ہمارا ٹائم ختم ہونے والا ہے، اب آپ تشریف لائے ہیں، کمال ہے یار۔ مہر رضوان بھرانا صاحب، جی فخر جہان صاحب، بہت شکریہ۔ 8 بجے۔ جی مظہر مسعود خان صاحب، بہت شکریہ جناب، ملک محمد خان صاحب، رضوان بھرانا صاحب۔ اٹھ چھڈیا لنگراں تے جدوں میں مر ویساں، اوئے ودا روسیں قبراں۔ شکل وکھائی ای ڈھولا اوئے تیری میں کھو گئی۔ عید کرائی ای ڈھولا اوئے تیری میں، تیری میں کھو گئی۔ اوئے شکل وکھائی ای ڈھولا اوئے تیری میں کھو گئی۔ عید کرائی ای ڈھولا اوئے تیری میں کھو گئی۔ تیری میں کھو گئی۔ جھاتی پائی ڈھولا تیری کھو گئی۔ عید کرائی ڈھولا تیری کھو گئی۔ تیری۔ لائی ای ڈھولا اے تیری میں کوئی، عید کرائی ای ڈھولا اے تیری میں کوئی، تیری میں کوئی، تیری میں کوئی، تیری میں کوئی۔ دوہڑا سا جی، اوہ آخر پاکستان کا۔ آپ ایسے ایسے ہی۔ آپ ایسے ایسے ہی۔ جی، رہائش برگزار ہیں جناب سونی بلاول صاحب، جناب ثمر حسنین صاحب، جناب ملک محمد خان صاحب، جناب بھائی غلام عباس صاحب، شاعر محمود واسوانہ صاحب، جناب یاسین صاحب، بھائی خورشید احمد تحسین صاحب، فیصل سزا آفیشل چینل والے، جناب فخر عدنان صاحب، مہر عبید سندل صاحب، جناب بابر شیر وٹو صاحب، کاشف علی صاحب، ایم ڈی محمود صاحب، فوجی شیر محمد صاحب، غلام مرتضیٰ آفیشل چینل والے، نہایت شکر گزار جناب مہر رضوان سروانہ صاحب۔ ٹائم ہمارا کتنا رہتا ہے؟ ہو گیا۔ 3 منٹ۔ گل کیتی اے زندگی نال، چھڈیا اے گھر۔ با فرمائش جناب کیمرہ مین سمیر باسط، Eco Sound System and Movie Makers and Tent Light Service۔ تاڑیاں وی۔ گل کیتی اے زندگی نال، چھڈیا اے گھر۔ تیری خاطر کیتا کی نہیں۔ اوندے کھڈیاں نال کوہیندا وتیاں، ہن مکدا وینا اے۔ واہ واہ۔ ونجے تیری سنگت پنی نہیں۔ تیرا بھرم رکھیندا اے، آکھ چھڑیندا اے، مینوں تاپ ایسے۔ تاڑیاں، تاڑیاں۔ جی۔ جی، محمد رمضان باسط صاحب۔ بہت شکریہ جی، بہت شکریہ۔ دوستو، اک علی حسنین چھوٹا بچہ اے، اس واسطے تاڑیاں مارو جی۔ اللہ تعالیٰ اس دی زندگی دراز کرے، اللہ تعالیٰ اس دی بخت لاوے جی۔ جی، منڈی بہاؤالدین توں اک پٹھاناں the group live چلدا پیا اے جی۔ اور مہر صاحب خان بھروانہ صاحب، توجہ کرسو جی، اج دی اس محفل دا آخری دوہڑا میرا۔ توجہ سر۔ جی، جی۔ کہ دیویں وسدا کر ویران نہ جاویں، میرے دل دے شہر نوں ویکھیں۔ مہر غلام سلیم بھروانہ صاحب، توجہ کرسو جی، رزلٹ۔ دیویں وسدا کر ویران نہ جاویں، میرے دل دے شہر نوں ویکھیں۔ آہدا کہ ڈھلی دیگر یار وچھوڑیاں دے، میتھے پمدے قہر نوں ویکھیں۔ اللہ اگلے پہر دی خیر کرے یا میرے پچھلے پہر نوں ویکھیں۔ تاڑیاں، تاڑیاں بھائی، تاڑیاں۔ اللہ اگلے پہر دی خیر کرے، میرے پچھلے پہر نوں ویکھیں۔ تلو ٹی وی۔ جی بہت شکریہ۔ دیر آئے درست آئے۔ تلو ٹی وی والے جناب ڈاکٹر واجد صاحب، جناب دے شکر گزار ہیں جی، بھاویں چرکے ہی آئے ہو، چلو آ تے گئے ہو۔ دوہڑا دوبارہ آ دینے۔ کیہڑا دوہڑا دینے؟ ایہہ جیہڑا پیا آکھیا۔ جی، گل کیتی اے زندگی، ایہہ ڈاکٹر واجد صاحب دی فرمائش ہر سٹیج تے میں اتھے پہلے وی ہوندی اے۔ تے مڑ جناب ڈاکٹر واجد صاحب دی فرمائش تے، گل کیتی اے زندگی نال، چھڈیا گھر۔ ہاں۔ تیری خاطر کیتا کی نہیں۔ جیو۔ توں جے کھڈیاں نال کوہیندا وتیاں، کدی کملیاں کیتی سی نہیں۔ بندے پچھدے نیں ثمر ہن مکدا وینا اے۔ ہاں۔ ونجے تیری سنگت پنی نہیں۔ تیرا بھرم رکھیندا اے، آکھ چھڑیندا اے، میں تاپ ایسے۔ واہ، واہ، استاد جی جیو۔ انشاءاللہ جی۔ بھلا ہووی ڈاکٹر واجد صاحب، بھلا ہووی۔ بھار غریباں دے بھاویں چرکا ہی چاوݨ آیا ایں۔ ڈاکٹر واجد صاحب، بھلا ہووی، بھار غریباں دے بھاویں چرکا ہی چاوݨ آیا ایں۔ بڑا شکر اے اپڑیا ایں موقع تے، میری جان بچاوݨ۔ ڈاکٹر واجد صاحب، جیہڑا توں چچلاندیاں زخماں تے اج ملہماں لاوݨ آیا ایں۔ مینوں انج پیا لگدا اے مُل لا چھڈیا ای جیہڑا عید کراوے۔ اور ڈاکٹر واجد صاحب، بڑے چرکے زخم ڈکھاون آیا ایں۔ تینوں ہائی سستا گئے ہوسن۔ جیو۔ تیرا غلط خیال آ، ول ہوسن پھٹ کو جٹھرا۔ بڑے چرکے زخم ڈکھاون آیا ایں۔ تینوں ہائی سستا گئے ہوسن۔ تیرا غلط خیال آ، ول ہوسن پھٹ کو جٹھرا گئے ہوسن۔ ایڈے جھب نوں گھلدے زخم جدائی دے، ہتھوں ہور سنگا گئے ہوسن۔ اوئے پھٹ عام تاں نہ ہن اودراں دے، ادھے جگر ڈکھا گئے۔ مڈھوں وطن تے ہٹن دا ناں نوں لیندا، پردیس انج آ گیا راہ سہی۔ اوئے جھابا پڑ دیدار دا شربت لائے کے، میرا کجھ وی جے احساس سہی۔ واہ، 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 واہ۔ ساری زندگی مہنے ملک نہ دیوی، من لے تاں مشورہ خاص ای۔ او میری لڑھ گئی ہنج دا واسطہ ای، اور ہٹیا سماں۔ تو ہمارا آج کا وقت ختم ہوا جاتا ہے، اس لیے آپ دوستوں سے معذرت خواہ ہیں۔ انشاءاللہ کل رات 8 بجے ملاقات ہوگی۔ پاکستان زندہ باد۔ لاہور دا تے پروگرام۔ چھوہراں نہیں سدنا، مینوں کیا سدنا۔